بیٹھتے ہی اٹھائے جاتے ہیں، بیٹھتے ہی اٹھائے جاتے ہیں، ہم مسافر بتائے جاتے ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بیٹھتے ہی، جناب مدثر بٹ صاحب، آپ کی محبتوں کا شکریہ۔ بیٹھتے ہی اٹھائے جاتے ہیں، ہم مسافر بتائے جاتے ہیں۔ سنتے آئے ہیں ہم چراغوں کا، سنتے آئے ہیں ہم چراغوں کا، آدمی کیوں جلائے جاتے ہیں؟ سنتے آئے ہیں ہم چراغوں کا، آدمی کیوں جلائے جاتے ہیں؟ جناب اعظم توقیر کے آدمی کیوں جلائے جاتے ہیں؟ ہیں اداکار کس ادا کے یہ لوگ، ہیں اداکار کس ادا کے یہ لوگ، پاؤں سے سر پہ آئے جاتے ہیں۔ ہیں اداکار، بہت شکریہ، کس ادا کے یہ لوگ، پاؤں سے سر پہ آئے جاتے ہیں، بیٹھتے ہی اٹھائے جاتے ہیں۔ اور جناب شیخ اعجاز چوپڑا صاحب، آپ کی نذر کہ ہم فقیروں کی لب کشائی تک، ہم فقیروں کی لب کشائی تک، کون بولے گا دو تہائی تک؟ ہم فقیروں کی لب کشائی تک، کون بولے گا دو تہائی تک؟ تو فقط اک صدا پہ نالاں ہے۔ جناب یاسین یاس، تو فقط اک صدا پہ نالاں ہے، لوگ سنتے نہیں دہائی تک۔ بہت شکریہ، بہت نوازش۔ ہم فقیروں کی لب کشائی تک، کون بولے گا دو تہائی تک؟ اور تو فقط اک صدا پہ نالاں ہے، لوگ سنتے نہیں دہائی تک۔ اور اپنے بچوں کو مل نہیں پایا، اپنے بچوں کو مل نہیں پایا، خرچ میں ہو گیا کمائی تک۔ بہت شکریہ، بہت شکریہ احباب، بہت محبت۔ اپنے بچوں کو مل نہیں پایا، خرچ میں ہو گیا کمائی تک، ہم فقیروں کی لب کشائی تک۔ اور دیکھیے کہ مشاعرہ پنجابی کے حوالے سے چلتا رہا، لیکن میں چونکہ اردو شاعری کرتا ہوں، تو بہرحال ایک نظم آپ کو ضرور سناؤں گا پنجابی۔ غزل دیکھیے کہ نرگسی، محترمہ صائمہ الماس، نرگسی آنکھ کے اشارے پر، نرگسی آنکھ کے اشارے پر، مچھلیاں آ گئیں کنارے پر۔ بہت شکریہ۔ نرگسی آنکھ کے اشارے پر، مچھلیاں آ گئیں کنارے پر، یہ تو طے ہے کمند ڈالیں گے، یہ تو طے ہے کمند ڈالیں گے، چاند پر یا کسی ستارے پر، چاند پر یا کسی ستارے پر۔ اور حیرت آور حسیں پہاڑوں میں، حیرت آور حسیں پہاڑوں میں، چشم کو رکھ دیا نظارے پر۔ بہت شکریہ۔ حیرت آور حسیں پہاڑوں میں، چشم کو رکھ دیا نظارے پر۔ اور شعر دیکھیے کہ کیجیے سیر باغ دنیا کی، کیجیے سیر باغ دنیا کی، دوڑیے وقت کے اشارے پر۔ کیجیے سیر، بہت شکریہ۔ کیجیے سیر باغ دنیا کی، دوڑیے وقت کے اشارے پر۔ اور لڑ پڑے روشنی کے دعویدار، صاحب شام جناب ریاض شاہد، لڑ پڑے روشنی کے دعویدار، گولیاں چل گئیں ستارے پر۔ لڑ پڑے، بہت شکریہ۔ لڑ پڑے روشنی کے دعویدار، گولیاں چل گئیں ستارے پر۔ ڈھہ گیا سومناتھ کا مندر۔ ڈھہ گیا سومناتھ کا مندر، انگلیاں اٹھ گئیں ادارے پر۔ ڈھہ گیا سومناتھ کا مندر، انگلیاں اٹھ گئیں ادارے پر۔ اور کتنے، مقطع ملاحظہ کیجیے کہ کتنے، رخسانہ سحر صاحبہ، کتنے انسان کٹ گئے شہزاد، کتنے انسان کٹ گئے شہزاد، مختلف مذہبوں کے آرے پر۔ بہت شکریہ۔ کتنے، بہت نوازش۔ کتنے انسان کٹ گئے شہزاد، مختلف مذہبوں کے آرے پر، نرگسی آنکھ کے اشارے پر مچھلیاں آ گئیں کنارے پر۔ پنجابی نظم اک مختصر سی، اس کے بعد اجازت۔ رکیا ہویا ویہڑا، تمام اہل پنجاب کے نام۔ بدلاں پچھے لکیا ہویا چن تے کجھ ٹھنڈی مٹھی جادو کردی نمی نمی وا دے ہولے۔ بدلاں پچھے لکیا ہویا چن تے کجھ ٹھنڈی مٹھی جادو کردی نمی نمی وا دے ہولے۔ تیرے سوہنے پیراں اتے جھانجر کردی ہولی ہولی چھن چھن۔ بہت شکریہ۔ بدلاں پچھے لکیا ہویا چن تے کجھ ٹھنڈی مٹھی جادو کردی نمی نمی وا دے ہولے۔ تیرے سوہنے پیراں اتے جھانجر کردی ہولی ہولی چھن چھن۔ ادھی راتیں ڈولدا جاوے میرا مورکھ من۔ رکیا ہویا ویہڑا۔ بہت شکریہ تمام احباب کی محبت، بہت نوازش، بہت شکریہ۔